السلام علیکم. صحیح کیا حال ہے دوستو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالی خیر فرماوے، اللہ تعالی معاملات بہتر فرماوے. دوستو جویں جو ساری دنیا دے وچ یہ گال مشہور تھی کھڑی ہے، ہر بندے کو ان چیز کا پتہ لگا کھڑے. سب مسلمان دے اتنے سارے پاکستان دے اتنے جڑا نا بہت بڑی زیادتی تھی دی پہ. پہلے فلسطین میں تھی رہ گئی، ہون جڑا نا سارے دینی ادارے جڑے نا اتھا میزائل سٹے ویندے پین، اتھا بمب سٹے ویندے پین. ایویں جڑا میرا پیغام ہے پورے انڈیا کو، جو سارے کول کلمے دی طاقت ہے، اساں موت کو تو ویسے بھی نہیں ڈرتے. اساں جتنی بھی کلمہ پڑھان والے لوگ ایسے اساں بالکل موت تو نہیں ڈرتے. انہیں ایک شعر رکھے ساں، شاعر بھی ہاں، جو سارے کول ہے طاقت کلمے دی. کر ہاں وچ گولیاں پار دے سوں، سارے نال نہ مودی پنگے گھن تیرا سارا نسلاں مار دے سوں. سارے نال نہ مودی پنگے گھن تیرا سارا نسلاں مار دے سوں. دوستو دعا کرے سو پاکستان دیہات حق چ، آرمی دے حق چ. پاکستان زندہ باد، پاک آرمی زندہ باد. اللہ کلمے دے صدقے نال ساری آرمی کو اتنی طاقت رہ سے، اتنی طاقت رہ سے جو کوئی بندہ سوچ ہی نہ سکے. انڈیا دے دماغ دے ڈھکڑے اڑا دے سن. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بڑی طاقت ہے سی بیٹھے